دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، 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 وہ لوگ کائنات میں سردار ہو گئے، وہ لوگ کائنات میں سردار ہو گئے۔ یہ بھی میرے نبی کا ہے ادنا سا معجزہ، یہ بھی میرے نبی کا ہے ادنا سا معجزہ، یہ بھی میرے نبی کا ہے ادنا سا معجزہ۔ بہت سارے احباب، اخوان، اخوات، ماں بہنوں، بیٹیوں، بزرگوں کی طرف سے دکھ بھری بیماری، پریشانی اور دنیا کی تکالیف کے خلاف دعا کی اپیل ہے۔ میری دعا ہے بعد میں انشاءاللہ ہوگی کہ اللہ جتنے تیرے محبوب کے غلام، تیرے محبوب کی ماننے والیاں بیمار ہیں، ان کو صحت عطا فرما دے۔ میرا بھائی محمد افضال کمبوس کی بیٹی بیمار ہے، پریشان ہے، محمد مدثر بیمار ہے، پریشان ہے۔ سب کے لیے دعا کیجئے، انشاءاللہ ہوگی، اجتماعی طور پہ ہوگی۔ اللہ تمام بیماروں کو صحت کاملہ، شفا عاجلہ عطا فرمائے، تمام کے دکھ پریشانیاں رفع فرمائے، سکون عطا فرمائے۔ لیکن سکون قرآن کا فیصلہ کہ اللہ کے قرآن میں ہے، سونے محمد صلی اللہ علیہ وسلم کی غلامی و فرمان میں ہے۔ دکھ دور ہوں گے، اپنے آپ کو قرآنی بنا لیجئے، اپنے آپ کو نبی کے غلام بنا لیجئے، اللہ بننے کی توفیق دے۔ اب آپ کے سامنے ہمارے عظیم خطیب اسلام کے مبلغ، میرے پیارے بھائی پہلی دفعہ مرکز میں انہوں نے تشریف لانے کی زحمت کی ہے، ہمیں خدمت کا موقع دیا ہے، ہماری گزارش کو قبول کیا ہے۔ اللہ تعالیٰ ان کے سفر کو، تمام علماء کرام کی اور آپ کی تشریف آوری کو قبول و منظور فرمائے۔ ان کا خطاب حضرت قاری اسماعیل عتیق صاحب کا، اور ان کے بعد پھر آخری اور ببر شیر کا خطاب انشاءاللہ ہونے والا ہے۔ سارے سن کے جائیں گے، اللہ کے فضل سے جائیں گے، اور اللہ کی رحمت سے آپ کو اللہ اپنی حفظ و امان میں رکھے، صحیح سلامت لے کے آیا، صحیح سلامت اپنے گھروں میں پہنچائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی. تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی. جتھے نیویں پالئی نبیاں نے کی رہ گئی گل امامان دی. آمن حدیث پیغمبر دی آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلامان دی. اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناء کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم مرشد اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات. اجدہ عظیم و شان بے مثال غالباً 14واں سالانہ پروگرام مرکز اہل حدیث مرکز منہاج الاسلام مرکز دی انتظامیہ جماعتی نمازی انتہائی قابل احترام مرکز دے خطیب مدیر و محتمم انتہائی قابل احترام فضیلت الشیخ حضرت مولانا حافظ ثناء اللہ شاہد قصوری صاحب حافظہ اللہ تعالی انہاں دے دوست احباب رفقا جماعتی نمازی جن جن بھائیاں نے جو جو محنت محبت کوشش کیتی ہے اللہ پاک تمام بھائیاں دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. آمین اچھی کہو. حضرات میرے تو قبل خطیب اسلام مفکر اسلام
نیب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان حضرت علامہ رانا محمد خلیق خان پسروری صاحب حفظہ اللہ تعالی بڑی شاندار گفتگو فرما رہے سن. انہاں تو قبل خطیب پاکستان شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حفظہ اللہ تعالی، اور پھر مناظر اسلام مصنف کتب کثیرہ عالم بعمل فضیلت الشیخ حضرت مولانا حافظ عبد المنان راسخ صاحب حفظہ اللہ تعالی، شاعر اسلام شاعر توحید و سنت حضرت مولانا قاری امجد جاوید صدیقی صاحب، تساں احباب نے دیگر علماء کرام دے بیان سنے نے. اور میری منٹاں والی گفتگو دے بعد شیر پاکستان ترجمان مسلک اہل حدیث قرآن و سنتی کستوری فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری حافظہ اللہ تعالی کافی دیر دے تشریف فرما نے. مفصل تفصیلی گفتگو اونا دی ہوئے گی. اللہ کرے رب العالمین علماء طلباء سامعین معززین علاقہ ویڈیو والے پائی ساؤنڈ والے پائی خواتین ماواں بہناں بیٹیاں اللہ پاک سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. آمین. ذرا اچھی کہو پھر کہہ دیو. حضرات ظاہری طور تے پروگرام انتہائی کامیاب شاندار انتظامات دے لحاظ نال ہر لحاظ نال بہترین عمدہ ہے. اللہ کرے اللہ رب العالمین اپنیاں نگاہاں دے اندر ساڑھے اس پروگرام نو مقبول و منظور فرمائے، ساڑھے لی نجات دا ذریعہ اور سبب بنائے. ذرا توجہ میری طرف گوڑے گٹے چھڑ کے اچھی کہو خامی انہوں چھیڑیا جنہوں بہترین ہے. ٹھیک ہے ادھر میری طرف ایک آجے گوڑے چھڑ کے ذرا ہوشیار ہو کے جاگ کے بہو. انشاءاللہ سچی مچی میری منٹاں والی گفتگو ہے، اور منٹاں والی گفتگو دے بعد پھر انشاءاللہ حضرت شیر پاکستان دا بیان انشاءاللہ شروع ہو جائے گا. توجہ میری طرف رہے. حضرات ادھر میری طرف دیکھو جاگ کے ذرا محبت نہ ایک باری درود پاک پڑھو خواہ. جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے پاک پیغمبر علیہ السلام دی ذات بھی سچی آپ دی بات بھی سچی. توجہ میری ایتھے کوئی ایٹ لے آگے رکھو، یہ کام بتا کہ میں بار بار وزن کو رکھ دے. حضرات ادھر میری طرف ایک آجے مرشد پاک دی ذات بھی سچی آپ دی بات بھی سچی. پیارے پیغمبر دی زبان وچوں جڑے الفاظ نکل جان حضرات وہ کدی بھی غلط ہو سکدے. بولو بولو کدی بھی غلط نہیں ہو سکدے. مرشد پاک دی زبان وچ جڑے الفاظ آپ دی زبان تے جاری ہو جان حق ہے سچ ہے دین ہے شریعت ہے. جویں قرآن پاک دیاں ایتاں نے انج نبی پاک دیاں باتاں نے. ایک واری کہو سبحان اللہ. نہ قرآن پاک دیاں ایتاں دے اندر شک ہے نہ ہی نبی پاک دیاں باتاں دے اندر شک ہے. قرآن بھی وہی نبی پاک دیاں باتاں بھی. بولو ذرا محبت نال ذرا سجی باں کھڑی کرو خواہ ایک باری ذرا مل کے کہو سبحان اللہ. دوجی باں کھڑی کرو پھر کہو سبحان اللہ. کھانا کھونا کھا کے بیٹھے ہو یا باج کھاونا ہے ہمار کا بولو پہلا کھا لیا جے ایسے لئی نہیں بول دے پہ اینڈ تے کھانا ہونا چاہی دا سی. ذرا محبت نے ایک باری کہو خواہ سبحان اللہ. جے پوک محسوس کرو کہ باج دوبارہ تو انہوں کھوا داں گے لیکن جا کے ہوشیار ہو کے بہو انشاءاللہ اے ٹائم تو اڈا بیکار اور ضائع نہیں جائے گا. اے ٹائم عبادت بن جائے گا. کہو ذرا انشاءاللہ. حضرات قرآن بھی حق اور سچ نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ. دلیل کی ہے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہما پتر بھی نبی پاک دا صحابی تے باپ بھی نبی پاک دا صحابی ہے. حضرت عبداللہ او صحابی نے نبی پاک دیاں باتاں لکھیا کر دے نوٹ کریا کر دے کاتب وحی. بعض لوگ اعتراض کیتا عبداللہ تو ہر گالی نبی پاک دی لکھ لینا ہے کدے آقا کیڑے موڑ چنتے نے کدے کیڑے موڑ چنتے نے ہر بات نہ لکھیا کر. توبہ معاذ اللہ. حضرات
حالانکہ نبی پاک دی کوئی گل چھڈن والی نہیں، ہر گل ہی منن والی، دین ہے، شریعت ہے، حق اور سچ ہے۔ بعض لوگاں اعتراض کیتا، حضرت عبداللہ تردیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے، فرمایا سونے ہیں لوگ ہیں جے اعتراض کر دینے پہ، ادھر میری طرف دیکھے آجے۔ آپ نے فرمایا اکتب یا عبداللہ، عبداللہ میری ہر بات لکھیا کر، نوٹ کریا کر۔ عبداللہ میں نو قسم ہے رب ذوالجلال دی، محمد دی زبان تے سوائے حق اور سچ دے اور کچھ جاری نہیں ہوندا۔ جو پیغمبر دی زبان تے الفاظ جاری ہوندے نے حق ہے، سچ ہے، جویں قرآن پاک دیاں ایتا حق اور سچ نے، انج نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ نے۔ نہ قرآن پاک دیاں ایتاں دے اندر شک ہے، نہ ہی نبی پاک دیاں باتاں دے اندر شک ہے۔ جس طرح قرآن پاک دی ایک آیت دا انکار کرو کفر ہے، اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث دا انکار کیتا جائے یہ بھی کفر ہے۔ قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی، بولو قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی۔ دلیل کی ایک قرآن آمد ہے، فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى، ذرا جاگ کے محبت نال کہو گا سبحان اللہ۔ وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ اللہ ذوالجلال فرما رہے نے لوگوں، میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان جو نکلی گئیاں باتاں دے متعلق اللہ پاک نے قسمہ چک چک کے فرمایا ہے۔ فرمایا لوگوں محمد پاک صراط مستقیم تے نے، ہدایت جنت دے رستے تے نے، اور نالی اللہ پاک فرمان دے نے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى، ادھر میری طرف دیکھو، وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى، آمینہ دے لال اپنی مرضی نل نہیں بول دے، اپنے دل دماغ دی تمنا با مطابق نہیں بول دے۔ حضرات مرشد پاک اپنی مرضی نل نہیں بول دے، بلکہ قرآن آندہ ہے اِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ اللہ ذوالجلال دے آرڈر نال بول دینے، میرے تیرے پاک پیغمبر رب دے آرڈر نال بول دینے۔ سمجھو میری بات جڑی گزارش کرنا چاہنا، قرآن بھی وحی، نبی پاک دیاں باتاں بھی وحی، اللہ ذوالجلال دے آرڈر تو بغیر نہیں بول دے۔ حضور نبی کریم وحی دے پابند نبی نے، اِنْ هُوَ إِلَّا وَحْيٌ میاں قرآن بھی وہی ہے، نبی پاک دیاں باتاں بھی وہی، قرآن بھی حق اور سچ ہے، نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ نے۔ نہ قرآن اندر شاکی، نہ نبی پاک دیاں باتاں دے اندر شاکی۔ ادھر میری طرف کھیا جے، بلکہ نبی پاک دیاں باتاں انج نے جویں قرآن پاک دیاں ایتاں نے۔ سبحان اللہ، نبی پاک دیاں باتاں انج نے جویں قرآن پاک دیاں ایتاں نے۔ حضرات پھر میں نو کہنا پوے گا، میرا تے میری جماعت دا عقیدہ، ساڑی دعوت کیے، فکر کیے، ساڑا منہج کیے، پیغام کیے۔ ادھر میری طرف گیا جے، سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگ دائی نہیں۔ حضرات تھوڑے جے منٹاں والی گفتگو، تھوڑے ٹائم اندر جڑی میں تواڈے نال گل کرنا چاہنا، جڑی گزارش کرنا چاہنا ہو ایوے، سونے نبی دی زبان ساڈے، پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں۔ اور دل نبی دے پیار کولوں
رجدا ہی نہیں دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں سونے نبی دی زبان ساڈے بولو محبت نہ پیار نہ ذرا جواب دیو پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن نبی پاک دیاں باتاں انج نے جویں قرآن پاک دیاں ایتاں نے نہ قرآن پاک دیاں ایتاں دی اندر شک ہے نہ نبی پاک دیاں باتاں دی اندر شک ہے دلیل کی ہے حضرات پہلی گزار ذرا دھیان نہ سنو صحیح البخاری میرے تیرے پاک پیغمبر فرماندے نے نبی پاک نے فرمایا صحابہ اکرام دی جماعت حضرت علی پاک رضی اللہ تعالیٰ نو حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ نو انہ دی قیادت اندر کوئی 3-4 صحابی میرے پیغمبر نے مدینے و مکے دی رات روانہ کیتے آقا فرماندے نے علی علی رضی اللہ تعالیٰ نو انج کرو روزہ خاک تے چلے جاؤ تے روزہ خاک تے تو انہوں ایک بی بی ملے گی جنہیں برخہ پایا ہونا ہے پردہ کیتا ہونا ہے انہیں برخہ پایا ہونا ہے پردہ کیتا ہونا ہے ان دے کو لے کر رکا ملے گا لیٹر ملے گا جاؤ رکا لے کے آؤ حضرات ذرا غور کرے آجے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یاران دا میرے پیغمبر دی زبان تے ایمان ویکھو بالخصوص حضرت علی پاک دا ایمان ادھر میری طرف کو گوڑے چھڑ دیو رب دا واسطہ جے گوڑے چھڑ دیو تو اڈا ذوق تازہ کرن لی 2 جملے گل لگے تورا حضرت علی پاک دا نام آیا آنکھو رضی اللہ تعالیٰ میرے جذبات بے قابو نے کڈا سونا لگدا کڈا پیارا لگدا ہے نام علی دا منکر نو آنکھ میں غلام علی دا سائیں قوم ستی ہوئی ہے سونگے نے بہتے او پچھلے پر آئیں بیٹھنے جو میں بندہ دم کرانی آیا ہوں دم کرنا والا پائی نال جے اللہ جاندا جن جون بھی توڑے کڑ دیاں گے دم بھی کر دیاں گے تویز نہیں دین دے دم کر دیاں گے جڑی چیز جائز ہے لیکن جدو تقریر دا ٹائم ہوئے ادو تقریر سنی جائے جدو دمہ دا ٹائم ہوئے گا پھر دم بھی ہونگے ذرا جاگ کے محبت نہ کہو سبحان اللہ اور پچھلے پرام میں نو اینج دال آ رہے نے جی میں بس دے اندر نا بس جا رہی ہے چودھری وسیم صاحب توجہ ہے بس جا رہی ہے ڈکیتی شروع ہو گئی ڈاکوਆਂ نے سواریاں نو لٹنا شروع کر دیتا گن پوائنٹ تے جیبا ویلیاں کرنیاں شروع کر دیتیاں ایک سواری نو ڈاکو صاحب نے کنوں پھڑیا کھڑا کر لیا جیب چو پہے کڈے موبائل کھو لیا کڑی لالی بٹوا شٹوا کھو لیا تے نال ڈاکو سواری نو پتا کی آندہ کی نامی ہو تیرا کی نامی آندہ ڈاکو صاحبہ میرا نام کوثر ہے کہ نام ہے کوثر تے نال دا ڈاکو آندہ ہوئے ساڑی تے پہن دا نام کوثر ہے این دا نام کوثر ساڑی باجی دا نام کوثر این دا نام ساڑی پہن نال ملدہ جلدہ ہے لہذا پہن دے نام دی لاج رکھو کوثر نو پہے واپسی کرو کوثر کل پہے کھوڑے چاہی دے نہیں کیوں این دا نام بھی کوثر ساڑی پہن دا نام بھی کوثر لہذا فیملی ریلیشن نکل آیا ہے انہوں پہے واپسی کی تے موبائل کڑی بٹوا آندے نے بھی توں بہ جا توں اپنے ہی نکل آیا ہے ہون بہ جا تینوں کوئی ٹینشن ہوئے تے سانو دسی او سیٹ تے بہ گیا ایک اللہ تے سارے لوگ کی سن دینے پہ نال دی سواری نو کنو پھڑیا تے کھڑا کر لیا اوندے پہے کھوئے موبائل شبائل لا لیا کڑی لا لی تے پہے پوئے کھو کے ایک ڈاکو آندہ کی نامی ہو تیرا کی نامی ادھر ادھر ویکھے آندہ ڈاکو صاحبہ نام تے میرا محمد بشیر ہے پر مینو بھی کوثر کہیں دے نہیں
نام تے میرا بشیر ہے پر مینوں بھی کوثر کوثر کہندے نے حضرات او صاحب میرے نال نہ کرو دا نال آؤ ذرا جاگ کے محبت نال میں بہتا لمبا چوڑا آواز نہیں کرانگا انشاءاللہ یقیناً منٹاں والی گل تے جاگ کے ذرا پیار نال ایک واری کہو خان سبحان اللہ کڈا سونا لگدا ہے نام علی دا ہر مومن سچا ہے غلام علی دا پھر کہہ دیو اچھی کہہ دیو منکر کی جانے مقام علی دا مشرک کی جانے شان علی دا بدتی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی جان دے مقام علی دا کڈا سونا کڈا پیارا کڈا چنگا کڈا اچھا لگدا ہے نام علی دا ہر مومن سچا ہے غلام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں ہے در صدیق دسدا ہے امام علی دا فاروق دسدا ہے عثمان دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا کڈا پیارا لگدا ہے نام علی دا عثمان پیارے نو جو نہیں مندا دشمن یارو او پکا امن دا پھر چھیڑ دیتا اوتھے کرو اوتھے کرو انہوں چھیڑنا نہیں چاچا تو سن نہیں آیا تو سپیکر چلانا ہے انہوں اوتھے سٹ کر میں شروع اندر تیرے واسطے دعا کیتی ہے جے دوبارہ علماء کو دعاواں لینا چاہنا ہے انہوں چھیڑنا سپیکر والے پائیاں نو پریشانی ہوندی کوئی اللہ پاک انہوں دی پریشانی دور کرے کتے نہیں جان گے انشاءاللہ تیرے واسطے دعا ہے کہ اوتھے جتے چل رہے سین انہوں اوتھے چھیڑ تو نال ہی انج ٹیچ کیتا ہے میں نو پتہ لگ گیا کہ تو کچھ نہ کچھ حرکت کر رہے ہیں انہوں سٹ کر حضرات ادھر میری طرف گیا جے عثمان پیارے نو جو نہیں مندا دشمن یارو او پکا امن دا امیر المؤمنین ہے عثمان علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا کڈا پیارا لگدا ہے نام علی دا رسی اللہ تعالیٰ نو جڑی میں گزارش کرنا چاہنا ادھر میری طرف ویکھیا جے میرے تیرے پاک پیغمبر نے علی پاک نو اوتھے کرے نو سیٹ کر ذرا اجے سیٹ نہیں ہو رہے ہیں دوبارہ نہ چھیڑی سیٹ کر اجے تے میں تقریر شروع کر رہے ہیں اجے تے تقریر میں کرنی ہے تنو پہلے پریشانی ہو گئی انشاءاللہ رب تیرے تے رحمت کرے گا اے تیرا ساؤنڈ رحیم یار خان نہیں پورے پنجاب اندر چھا جائے گا انشاءاللہ ذرا کہو انشاءاللہ انہوں سیٹ کر ذرا دل لگا کے محنت کر کے ذوق شوق نہ چلا انشاءاللہ رب تیرے تے رحمتاں کرے گا پریشان نہیں ہونا حضرات ادھر میری طرف گیا جے جڑی میں گزارش کرنا چاہنا والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی آمینہ دے لال فرمان دینے علی مدینیوں نکلو روزہ خاک تے مکے دے رستے اندر ایک جگہ جندہ نام روزہ خاک ہے اس جگہ تے چلے جاؤ تو انو ایک بی بی ملے گی ایک عورت ملے گی انہیں برخہ پایا ہونا ہے انہیں پردہ کیتا ہونا ہے انہیں کو لے کر رکا ملے گا لیٹر ملے گا جاؤ رکا لے کے آؤ حضرات ادھر میری طرف کھیا جے نبی پاک دیاں یاران نے گھوڑے دوڑائے تیز رفتار گھوڑے دوڑائے روزہ خاک تے چلے جاندے نے کچھ دیر گزری بی
بی اونٹ تے بیٹھی برخا پایا پردہ کیتا ہے بی بی روضہ خاک تے آ گئی امام کائنات دیاں یاراں نے گھیرا پا لیا علی پاک فرماندے نے بی بی تیرے کلے کو رکا تیرے کلے کو لیٹر ہے تیرے کلے کو خط ہے اور رکا تے لیٹر خط دے دے بی بی آندی ہے نبی پاک دیو یارو تو انو غلط فہمی ہو گئی ہے میرے کل کوئی رکا نہیں کوئی لیٹر کوئی نہیں تو انو غلط فہمی ہوئی علی پاک فرماندے نے بی بی گل سن لے ساڑھے مرشد پاک نے فرمایا ہے بی بی کو رکا ملے گا نہیں بی بی گل سن کعبہ دے رب دی قسم ہے کائنات دے لوکاں دیاں باتاں غلط ہو سکدیاں نے مرشد پاک دی زبان وچوں جڑے الفاظ نکل جان کدی بھی غلط نہیں ہوندے ساڑھے پیغمبر نے فرمایا ہے بی بی کو رکا ملے گا رکا خط دے دے حضرات سامان دی تلاشی لئی گئی کوئی رکا کوئی لیٹر خط نہ ملے بی بی آندی ہے میرے کل رکا کوئی نہیں میرے کل سامان دی پاویں تلاشی لے لو کوئی خط کوئی نہیں حضرت علی پاک نے تلوار نے عام چوبار کٹ لئی فرماندے نے بی بی کعبہ دے رب دی قسم ساڑھا پختہ ایمان ہے ساڑھا یقین ہے ساڑھا ایمان ساڑھا اعتقاد ہے پیغمبر دیاں زبانہ وچوں نبی پاک دی زبان وچوں جڑے الفاظ نکل جان وہ کدی بھی غلط نہیں ہوندے ساڑھے نبی دی زبان وچوں نکلے الفاظ انجنی جویں قرآن دیاں ایتاں نے نہ قرآن دیاں ایتاں دے اندر شک نہ پیغمبر دیاں باتاں دے اندر شک رکا دے دے خط دے دے اگر تو رکا نہ دیویں گی تیرے کپڑے اتار کے تلاشی لینی پئی میں تیرے کپڑے اتار کے تلاشی للوانگا حضرت علی پاک نے تلوار نے عام چوبار کٹی اس بی بی نے نبی پاک دے یاران دا مرشد پاک دی زبان تے ایمان ویکھیا اعتقاد ویکھیا یقین ویکھیا آندی اچھا نبی پاک دیو یارو پرے منہ کرو نبی پاک دیا یاران نے ایدر منہ کی تے انہیں گوت کھولی مینڈی کھولی اپنیاں مینڈیاں کھولیاں وچو رکا کٹیا ہے خط کٹیا ہے حضرت علی پاک دے ہاتھ اندر دیکھ آمدی ہے علی میں تواڈے ایمان نو ویکھ کے حیران رہ گئیاں کیا تواڈا اتنا پختہ مضبوط ایمان ہے تواڈے پیغمبر دی زبان وچوں جڑے الفاظ نکل جان کبھی غلط نہیں ہوندے حضرت علی پاک فرماندے نے بی بی اتنا جہان پختہ نہیں جتنی ساڑھے مرشد پاک دی زبان پختہ ہے اور حضرات پر میں نو کہنا پوے گا علی پاک فرما رہے نے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن پیارے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگتا ہی نہیں حضرات جڑی گزارش کرنا چاہنا پیغمبر دی زبان تے جڑیاں باتاں جاری ہو جان وہ کدے بھی غلط نہیں ہوندیاں غور کرے آجے دوسری دلیل میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ پاک مسجد نبوی حضرات ذرا غور کرنا میں بے مثال نبی دیاں بے مثال باتاں اور نبی پاک دی بات دی اہمیت صداقت بیان کرنا چاہنا خدا دی قسم کائنات دے لوکاں دیاں باتاں دی اندر شک ہو سکتا ہے نبی پاک جو فرما دین آپ دی بات اندر کوئی شک نہیں غور کرے آجے توجہ فرمایا جے صحیح البخاری دی حدیث لیکن پہلے تو آڈا ذوق تازہ کرنا چاہنا محبت نہ ذرا غور نہ سنو آقا فرمان دینے حدیثاں سنن والے ہائے میرے اللہ حدیث سنن والے یاد کرن والے جویں سنے ہیں سن کے اگے بیان کرن والے آقا فرمان دینے اے میرے اللہ ان بندیاں دے چہریاں نو ہمیشہ تر و تازہ رکھ
او نوجوانوں بابیو نبی پاک دیاں حدیثاں سنیا کرو یاد کریا کرو یارہ سجنہ بیلیاں در بیان کریا کرو میرے تیرے پاک پیغمبر نے فرمایا اللہ جڑے بندے میری حدیث نو سن دینے یاد کر دینے یاد کر کے اگے بیان کر دینے انہاں دے چہرے نو ہمیشہ تر و تازہ رکھ دوسری دعا اے میرے اللہ انہاں نو کوئی دکھ تکلیف پریشانی نہ آئے جڑے حدیث مصطفیٰ نہ پیار کرن والے حدیث سن کے منن والے حدیث مصطفیٰ کے بیان کرن والے سوہنا من موڑا او تو گلان مٹھیا جین من لئی آئیو نا جانوار سٹیا سوہنا من موڑا آج سونے نبی دیاں سونیاں گلاں مٹھے نبی دیاں مٹھیاں باتاں نوٹ کرو ادھر میری طرف دیکھے آجے سونا من موڑا او تو گلان مٹھیا جین من لئی آئیو نا جانوار سٹیا سونا من موڑا ساڑھے آرویو تھے جا کے غم مک جان گے ساڑھے جے دیوانے جد مدینے وچ جان گے شہر او دے وچ جا کے ساوا جدو مکیاں جیل تک لے آئیو نا جانوار سٹیاں سوہنا من موڑا اگلا جملہ بڑا کمال حضرات اگلے جملے اندر نرا کرانٹ جے ادھر میری طرف دیکھو تو انو شاٹ پین لگی جے اور جویں ہوندے چمن وچ پھول کلی ایک نے صدیق تے عمر عثمان علی ایک نے ذرا سجیباں کھڑی کر کے آنکھو سبحان اللہ ذرا دوسری مرتبہ پھر کہو جویں ہوندے چمن وچ پھول کلی ایک نے صدیق تے عمر عثمان علی ایک نے ایویں لوکاں انہاں وچ پائیاں نے وتھیاں جیل تک لے آئیو نا جانوار سٹیاں سوہنا من موڑا حضرات میں حدیث بخاری تو آڑے سامنے پیش کرا ادھر میری طرف ایکھا جو صحیح البخاری میرے پاک پیغمبر مسجد نبی اندر بیٹھے ادھر دیکھو میرے مرشد پاک مسجد نبی اندر بیٹھے نے اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو حضرت ابو ہریرہ حدیث مصطفیٰ دے راوی نے میرے آقا فرمان دینے پروانے ہو ان قریب مدینے دے گردو نوا آگ دے شولے نکلن گے آگ دے پہاڑ نکلن گے آگ دے شولے 30 میلاں تک دکھائی دیتے جان گے 30 میلاں تک اونٹاں دیاں کوہانا نظر آن گیاں لوکاں دیاں گردنا نظر آن گیاں اے میرے تیرے پاک پیغمبر اپنے یارانو بیان کر دینے پہ 30 میلاں تک اونٹاں دیاں کوہانا لوکاں دیاں گردنا نظر آن گیاں مدینے دے گردو نوا پہاڑاں چو آگ دے شولے نکلن گے ان قریب اے گل نبی پاک نے فرمائی آپ دنیا تو تشریف لے گئے اجے آگ دے شولے نہیں ہو نکلے حضرات گل سنے آنجے میرے آقا دیاں باتاں کدی بھی غلط نہیں ہو سکدیاں کہ میں باتاں پوریاں ہوئیاں نے میرے آقا تو بعد ابو بکر دا دور آیا ابو بکر تو بعد عمر دا دور آیا رضی اللہ تعالیٰ عنہما صحابہ دا دور گزر دا جا رہے ہیں حدیث پڑھن والے حدیث مصطفیٰ پڑھ دے رہے لکھن والے لکھ دے رہے بیان کرن والے بیان کر دے رہے امام بخاری نے حضرت ابو ہریرہ دے حوالے نال روایت صحیح البخاری اندر نوٹ کر دیتی ہے میرے تیرے
پاک پیغمبر نے جدوں مدینے پاک اندر بہ کے گل فرمائی سی آپ دے بیان کرن تو بعد 600 سال گزر جاندے نے ذرا مل کے جواب دیو کنے سال 6 صدیاں گزر جاندیاں نے کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں ایک دن لوگاں دیکھیا مدینے دے گرد و نواح اگ دے شولے نکلے اگ دے پامبر نکلے 30 میلہ تک اونٹاں دیاں کوہانا نظر آئیاں لوگاں دیاں گردنا نظر آئیاں حدیث پڑھن والے پڑھان والے محدثین نے ادو آوازہ بلند کر دیتا لوگو پیغمبر دی بات بھی سچی ذات بھی سچی آج تو 6 صدیاں پہلا جیڑی گل مرشد پاک نے فرمائی سی وہ گل اللہ پاک نے حرفن پوریاں کر دیتی آپ دیاں باتاں کیوں نہ پوریاں ہوندیاں سونے نبی دی زبان ساڈے ہائے پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں حضرات ذرا غور کرنا تیسری دلیل دیا آمینہ دے لال جناب محمد ذرا گج کے کہو صلی اللہ بولو حضرات نبی پاک دیاں بے مثال باتاں آپ خود بھی بے مثال آپ دا کرانہ بھی بے مثال نبی پاک دے نواسے حسن و حسین او بھی بے مثال پیغمبر دے یار بھی بے مثال پیغمبر دیاں ازواج بھی بے مثال نبی پاک دیاں بنات بھی بے مثال ذرا توجہ میری طرف رکھے آجے حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالے حسن و حسین دے نانے دی حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالے سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالے رب نے نبی دا شان ودایا رب نے نبی دا شان ودایا فلکاں تے اپنے کول بلایا فلکاں تے اپنے کول بلایا فرشاں تو فلکاں تے جانے دی فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملتی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالے حضرات جملہ اگلا بڑا قیمتی جے ادھر میری طرف ایکھے آجے علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا پھر آنکھو اچھی کہہ دیو علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا ملیا نبی جو مدینے والا قسم خدا دی اس خزانے دی قسم خدا دی اس خزانے دی نہیں ملتی مثالے حسن و حسین دے نانے دی سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالے حضرات حدیث مصطفیٰ تے غور کرو میرے مرشد پاک دی بات سچی آپ دیاں باتاں انجنے جویں قرآن دیاں ایتاں نہ قرآن دیاں ایتاں دی اندر شک نہ نبی پاک دیاں باتاں دی اندر شک ان ہوا الا وحی قرآن بھی وہی نبی پاک دی بات بھی وہی حدیث کیے حدیث مصطفیٰ تے غور کرو میرے تیرے پاک پیغمبر نے فرمایا حضرات جڑا بندہ زمزم والا پانی پیندہ ہے رب تواڈے نصیب اندر کرے جڑا بندہ زمزم پیندہ ہے زمزم کھانا بھی زمزم پینا بھی زمزم جدو بندہ پیوے میرے تیرے پاک پیغمبر نے فرمایا ہے بسم اللہ پڑھ کے پیوے
سچے ہاتھ نال پھڑ کے پیوے 3 ساواں دے اندر پیوے مومن بندہ زم زم رج کے پیندا ہے منافق تھوڑا پیندے نے زم زم نو رج رج کے پیا کرو آمینہ دے لال نے فرمایا جڑی نیت نال پیو گے جڑے ارادے نال پیو گے اللہ پاک نیتاں پوریاں کر دے گا اللہ پاک ارادے پورے کر دے گا حضرات ذرا غور کرے آجے آمینہ دے لال جناب محمد نعرہ تکبیر نعرہ تکبیر ترجمان مسلک حق حدیث ترجمان مسلک حق حدیث دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا حضرت مولانا یوسف حضوری صاحب استاد محترم ماشاءاللہ قرآن و سنتی کستوری مناظر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری تشریف لا چکے ہیں وہ آگے نے تے میں کچھ دیر بعد جان والا ہوں ٹھہر کے انشاءاللہ چھیتی نہیں ہے جے کچھ دیر بعد حضرات انشاءاللہ نالے زیارت کرو استادان دی تے نالے میری گفتگو بھی محبت نہ سنو پھر گل مکائیے میں جڑی گزارش کرنا چاہنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں جڑے الفاظ نکل جان حضرات کدی بھی غلط نہیں ہو سکتے پیغمبر دی بات بھی سچی آپ دی ذات بھی سچی امام کائنات دیاں باتاں انج نے جویں قرآن پاک دیاں ایتاں ادھر میری طرف دیکھو گل ذرا دھیان نہ سنو آقا فرماندے نے جیڑا بندہ زمزم پیندا ہے رب تواڈے نصیب اندر کرے اللہ پاک تانوں زمزم پلائے اچھی کہو اللہ تو انہوں مکہ مدینے لے جائے دل لگدا نہیں ہو پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی سونا دل کھچ دے وانگ معشوقاں دے پیڈاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دائیں پانی پین والا زم زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں آمین آکھو امار کا سارے ہیں دی سانجی آمین بڑے اچھی آکھو پھر کہو ڈیو پیپسی کولے مرنڈا پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے میرے وقت دے اتھرو تاں تھم دے سانو رج رج کے زم زم پلا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے 1 لاکھ بنا مولا ہو لے کے ویزے خلیل دے ڈیرے دے آؤندے لوکی 4 چفیرے دے نہیں فکر دھوپ ہنیرے دے ساڑی جلد فلیٹ اڑا مولا اللہ تو انہوں مکہ مدینے لے جائے آمین اچھی کہو میں دعا کرا رب تو انہوں چھتی چھتی مدینے پہنچائے مکے پہنچائے آکھو ساڑھے دل دا بھیتی اللہ ساڑھی چاندائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڑھی حسرت ہو جائے پوری ربا سونے کرم کما دے اللہ سونے کرم کما دے سانو اپنا گھر بکھا دے اللہ تو کوئی اسباب بنا دے نہیں جھلی جاندی دوری ساڑھے دل دا بھیتی اللہ ساڑھی جاندائے مجبوری اگلا جملہ بڑا کمال حضرات دی اندر نرا کرانٹ جے ادھر میری طرف دیکھو ربا تیرے درد دوال گھما
نالے حجر اسود چوما پھر کو بان کھڑی کر کے آمین کو ربا تیرے درد دوال گھما اللہ تیرے درد دوال گھما نالے حجر اسود چوما ہاتھ چوک چوک کے میں آکھاں ہاتھ چوک چوک کے میں آکھاں جے ہو جائے منظوری ساڑھے دل دا بھیتی اللہ ساڑھی جاندہ مجبوری حضرات بات دور نہ چلی جائے آقا فرمان دینے زمزم جڑی نیت نال پیو جڑی ارادے نال پیو زمزم جڑی نیت نال پیو گے اللہ مرادہ پوریاں کر دے وے گا نیتاں پوریاں کر دے وے گا پہلے دعا کرو پھر زمزم پی لو زمزم تو پہلا منگی دعا رد نہیں ہوئے گی اے میرے مصطفیٰ دی حدیث اے میرے تیرے پاک پیغمبر دا فرمان حضرات میں ذرا وضاحت کر دیا امام ابن قدامہ رحمت اللہ علیہ اپنی کتاب المغنی دی اندر لکھ دینے 100-150 بندہ حج بیت اللہ واسطے تیار حضرات حج بیت اللہ لی جا رہے ہیں ایک لنگڑا لولا بندہ لکڑان دے سہارے اور نوجوانوں مسلمانوں رب دا واسطہ ادھر دیکھو میں کل مقدی مگاواں اپنے دماغ نو میری زبان دی نوک نال جوڑ لے میں تینوں پتے دی گل دسن آیا وا خدا دی قسم 100-150 بندہ حج بیت اللہ تے جا رہا ایک لنگڑا لولا بیمار مریض رڑدا رڑدا اے بھی امام ابن قدامہ دے کول آیا حضرت جی حج تے چلے ہو جی ہاں حج تے جا رہے ہیں آندہ رب دا واسطہ جے مینوں بھی نہ لے کے چلو وہ آندے نے تو لنگڑا لولا بیمار تو معذور بندہ تر نہیں سکدا آندہ رب دا واسطہ ویل چیئر تے بٹھاؤ موڈیاں تے چکو لوکاں دی ڈیوٹی لاؤ رب دا واسطہ کلیاں چھڑ کے نہ جاؤ مینوں نہ لے کے چلو امام صاحب نے 2-4 بندیاں دی ڈیوٹی لا دیتی ہے انہاں اس معذور نو چک لیا اندہ سامان بھی چک لیا بیت اللہ شریف پہنچ جاندے نے اللہ تو انہوں مکہ مدینہ دکھائے حضرات 3-4 دن گزرے نے امیاں بیت اللہ دا طواف امام ابن قدامہ بیت اللہ دا طواف کری جاندے نے طواف کر دیاں ویندے نے ایک نوجوان نے نالے بیت اللہ دا طواف کرتا ہے پج پج کے نس نس کے نالے طواف کرتا ہے نالے ذکر اذکار اچھی اچھی دعاواں کرتا ہے امام صاحب دیاں نظرہ پئیاں امام صاحب دینے جے رب نہ بھلائے اے تے اوہی معذور بندہ اوہی لنگڑا لولا بندہ لگ دائے امام صاحب جلدی نہ دوڑ کے اندے کھول گئے انہوں پکڑیا موڈے تے ہاتھ رکھیا حضرات جتھے بیت اللہ دا طواف کیتا جاندہ ہے اللہ پاک تو آڈے نصیب اندر کرے جتھے بیت اللہ دا طواف کیتا جاندہ طواف والی جگہ تھے امام صاحب نے نو پکڑیا باؤں پھڑی فرمایا اوے نوجوان اللہ دا واسطہ ہی میں نو بول کے دس کیا تو اوہی نوجوان ہے 2-3 دن پہلا میرے کو لایا لتا تو معذور تر نہیں سکدا بیمار تے لنگڑا لولا کیا تو اوہی نوجوان ہے نوجوان بیت اللہ نو بندہ ہے رون لگ پیا آندہ امام صاحب سچ پہچانے آجے میں اوہی نوجوانا امام صاحب آندے نے جوانا کتھوں دوائیاں کھا کے آئے کتھوں پڑیاں لے کے آئے تیریاں لتاں کیویں ٹھیک ہو گئیاں یار تو تر نہیں سے سکدا بجیا پھرنے گل کیے نوجوان نالے روندہ نالے آندہ کوئی دوائی نہیں ہو کھاتی کیپسول نہیں کھاتے بلکہ آمینہ دلال دی ایک حدیث تے عمل کر کے آیا حدیثانہ پیار کرنے والوں گل ذرا دھیان نہ سنے آجے نوجواناں دا امام صاحب قافلہ جدو بیت اللہ پہنچ جاندے میں بھی بیت اللہ اندر پہنچ جانا ہوں لوگ طواف عمرے دی تیاری کر دینے میں نو وضو کرایا گیا عمرے کرن تو پہلا ایک میرا ویر جوان پانی دا زمزم والا پیالہ زمزم دا پریا پیالہ میرے کو لے کے آیا آندہ پانی پی لو زمزم پی
لو تاکہ طواف شروع کریے. آندا میں پیالہ ہاتھ اندر پھڑیا امام صاحب جدوں میں زمزم دا پیالہ ہاتھ اندر پھڑیا اوتھے مینوں جگاں دے پیر دی اے حدیث یاد آ گئی. آقا فرماندے نے لوگو زمزم پین تو پہلا دعا کرو پھر زمزم پی لو. جیڑی دعا کرو گے رب کدی بھی خالی نہیں موڑے گا. حضرات گل سنیا جے آندا میں حدیث مصطفیٰ نو یاد کیتا اینو دہرایا تے ایک گل کیتی اے میرے اللہ اے تیرے پیغمبر دا فرمان ہے تیرے نبی دی حدیث ہے. میرا ایمان میرا اعتقاد میرا یقین ہے پیغمبر دی زبان چو نکلے الفاظ کدی بھی غلط نہیں ہو سکتے. پیغمبر دیاں باتاں کدی بھی غلط نہیں ہو سکدیاں. کائنات دے لوکاں دیاں باتاں غلط ہو سکدیاں نے پیغمبر دی بات کدی بھی غلط نہیں ہو سکدی. اے میرے اللہ میرا تیرے پیغمبر دی زبان تے مکمل یقین ہے. میں زمزم تو پہلا دعا کرنا چاہنا اللہ میں لنگڑا لولا بیمار شفاواں دے دے اللہ شفا تو دے دے. میں اپنے پیراں تے تر کے طواف کرنا چاہنا پیدل تر کے حج کرنا چاہنا اللہ شفا دے دے. میں خود اپنی لتاں تے تر کے طواف کراں حج بیت اللہ کراں اللہ تیرے خزانے اندر کمینی شفاواں دے دے. اے دعا کر کے آندا امام صاحب میں زمزم والا پیالہ منہ نہ لا لیا کعبہ دے رب دی قسم جویں جویں پانی دا گھٹ میرے جسم دے اندر جاندا ہے اوویں اوویں اللہ پاک نے مینوں تندرستی عطا کر دتی. اور رب کیوں نہ تندرستی دیندا سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن خطیب ملت خطیب عرب و عجم حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ بزرگ علماء بیان کر دے بیت اللہ اندر گئے گردیاں دی تکلیف شروع ہو گئی ڈاکٹران نے بڑے علاج دوائیاں دسیاں کوئی فرق نہ پیا. علامہ صاحب انتہائی پریشان نے بیت اللہ اندر گئے زمزم دا پیالہ پھڑے ہے آمدے نے میرے اللہ تیرے نبی نے فرمایا ہے زمزم دے اندر شفا جیڑی نیت نہ پیو رب نیتاں پوریاں کردا ہے جیڑی دعا کرو رب دعاواں پوریاں کردا ہے. اے میرے اللہ ڈاکٹراں حکیماں جواب دے دیتے نے احسان تیری رحمت تو مایوس نہیں ہویا اللہ مینوں شفا دے دے. اے دعا کر کے زمزم دا پیالہ پی لیا طواف شروع کر دیتا. خدا دی قسم لوگو بیت اللہ دے طواف دے 7 چکر بعد اندر مک دینے اللہ پاک نے شفاواں پہلا ہی عطا کر دیتیاں. حضرات رب کیوں نہ شفا دے وے سونے نبی دی زبان ساڈے بولو. حضرات جڑی گزارش کر رہے ہیں ان ہوا الا وحی آخری گل سوات رسا سرے تے گنڈ مدینہ پاکے عثمان دا دور رضی اللہ تعالیٰ نو میں دس رہے ہوں میرے آقا دیاں باتاں انجنے جویں قرآن دیاں ایتاں نہ قرآن پاک دیاں ایتاں دی اندر شک کی نہ ہی نبی پاک دیاں باتاں دی اندر شک. ایک واری مل کے کو صلی اللہ بولو بولو صلی اللہ حضرات ذرا جا کے محبت نہ جواب دیو آخری گلاں لیکن پہلا توڑا ذوق تازہ کرا استاد محترم دی فرمائش پوری کر دیا. ربا تیرا نبی نال پیار ویکھے آ سب نالوں سونا تیرا یار ویکھے آ. اچھی کہو اے انشاءاللہ فرمائشاں بھی پوریاں ہو جان گیا. اے لکھیا مولا دا کی معنی یہ مولا پنجابی دا مولا جٹ نہیں عربی دا لفظ مولا ہے. حضرات مولا والی روایت نبی پاک علی پاک نو مولا کیا کر دے روایت ٹھیک ہے 30-32 معنی بندے نے دوپہر دا بیلی شام دا ساتھی چچا زاد پرا دوست یار سجن بیلی کئی معنی بندے نے مولا والی روایت ٹھیک ہے دے اندر کوئی شک نہیں ہر لحاظ نہ ٹھیک. اے فرمائش بھی انشاءاللہ پوری ہوئے گی لیکن استاد محترم دی فرمائش ذرا محبت نہ سنو. ربا تیرا نبی نال پیار ویکھے آ سب نالوں سونا تیرا یار ویکھے آ.
اچھی کو استاد جی 50 منٹ ہوئے نے تے بندے تھک گئے. یہ جانتے ہیں نا میرے نہ پہلی باری واہ پہ ہے تھک گئے ذرا کہو سبحان اللہ. ایک دن چیچا وطنی پروگرام اکثر ہی ایک میں چھوٹی گزارش کرنا استاد محترم پسروری صاحب میں فرمان لگے پتر میں اکاڑے ہیں ایتھے بیان کر کے چیچا وطنی آنا ہے جب تک میں نہ پہنچا تقریر نہیں چھڑنی. 2.25 گھنٹے ہو گئے کنے 2.25 گھنٹے میری منٹاں والی تقریر کدے 100 منٹ کدے 150 منٹ کدے 200 منٹ تو ٹپ جاندی تسی پریشان نہ ہو آج بھی منٹاں والی ہوئے گی. 2.25 گھنٹے 2 گھنٹے 40 منٹ ہوئے پھر استاد محترم آ گئے کہندے نے پتر ہون میں آ گیا میں 10 منٹ اور لا دیتے پریشان نہ ہو وہ اجے تے 50 منٹ ہوئے نہیں انشاءاللہ ٹپے گا 100-200 منٹ. ادھر میری طرف ایک بیٹھے ہو تسی ساری رات پریشان تو نہیں بیٹھے ہو. ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. ایک باری باں کھڑی کر کے کہو سبحان اللہ. اور رحیم یار خان دے واسیو خدا دی قسم جدو اینج کر کے آن دے سبحان اللہ اے جاتے ٹھنڈ پہ جاندی. ایک باری واتا کو سبحان اللہ. ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. ذکر کی کرا اوندے حسن و جمال دا ذکر کی کرا اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا. جگ سارا اوندہ تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. اگلا جملہ بڑا کمال ہے ادھر میری طرف ویکھو یہ دے اندر 100% گارنٹی دے نال حضرات 100% کرنٹ جے. امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا. امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا. یارا نال ستا اوتھے یار ویکھیا یارا نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا. مکدی مکاواں آخری گل حضرات عثمان بن عفان دا دور رضی اللہ تعالیٰ نو. حضرت عثمان دے دور اندر حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو مدینے دے چند میلان دے فاصلے تے ربسا نامی بستی دے اندر حضرات اپنی زندگی بسر کر دینے پہ زندگی گزار دینے پہ بیمار ہو گئے. آخری شاماتے نے حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ نو بیوی نے منظر ویکھیا رون لگ پئی. نوجوانوں مسلمانوں رب دا واسطہ ادھر ویکھو گل سنو. ابو ذر دی بیوی رون لگ پئی. ابو ذر آندا نہیں کرما والی ہے کیوں رونی ہے گل کی ہے کیوں رونی ہے. رو کے بی بی آندی ابو ذر تو بیمارے میں پریشان اللہ نہ کرے جے تو جنگل اندر فوت ہو گیا میں عورت ذات کلیاں تیرا جنازہ کون پڑے گا کفنوں دفن دا بندو بست کون کرے گا. وے ابو ذر اللہ پاک تینوں شفا دے دے وے آپا مدینے چلے جاواں گے باقی زندگی مدینے بسر کران گے. جدو بی بی نے اے گل کی تھی ابو ذر آندہ نہیں کرما والی پریشان نہ ہو ایتھے میں تینوں نبی پاک دی حدیث سنانا صلی اللہ علیہ وسلم. آج کل میاں بڑی نو فیس بک دا طریقہ دس دا ہے نیٹ چلان دا طریقہ حضرات پارکان دے اندر لے کے جاندہ فلمان دے ڈرامے دکھاندہ شاپنگ کراندہ. میں قربان جاوائیں سے نبی پاک دے یار تو اپنی بیوی نو آمینہ دے لال دی حدیث سنا رہا. لوگو گھران دا ماحول اسلامی بڑھاؤ بچیاں نو حدیثاں پڑھاؤ قرآن پڑھاؤ بچیاں نو
قرآن و حدیث دا علم دلاؤ خدا دی قسم تواڈے لئی نجات دا ذریعہ بن جان گیاں گھراں دا ماحول اسلامی بناؤ اے میاں صاحب اپنی بیوی نو آندے نے کرما والی ہے ایتھے میں تینوں نبی پاک دی حدیث سنانا ابو ذر دی بیوی آندی ہے کیڑی حدیث سنان لگ گئے ہو ابو ذر آندے نے ایک دن امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول میں موجود ہاں چند ساتھی بھی بیٹھے نے نبی پاک نے فرمایا یارو ایک میرا ساتھی جدو سفر کردہ ہے کلا کردہ ہے جدو فوت ہوئے گا جنگل اندر کلا ہی فوت ہوئے گا نبی پاک نے اے گل کی تھی جدو فوت ہوئے گا وہ میرا پروانہ جنگل اندر کلے ہی فوت ابو ذر آندے نے نہیں کرما والی ہے جننے پیغمبر دے یار دائیں بائیں بیٹھے سن سارے ہی فوت ہو گئے نے میں کلا ہی بچیاں تے جنگل بھیا بانے انج لگ دے جنگل اندر میں ہی فوت ہوواں گا تے بیوی پھر رون لگ پئی ابو ذر آندے نے ہن کیوں رو رہی ہیں آندی ہے پہلا اندازہ لا کے رو رہی ساں ہن تے نبی پاک دی حدیث آ گئی ہے اس واسطے روئی جانی ابو ذر آندہ ہے نارو حدیث مصطفیٰ دا اگلا حصہ سن لے خامد ابو ذر اپنی بیوی نو آندہ نہیں کرما والی ہے او بندہ نبی پاک نے فرمایا جڑا جنگل اندر فوت ہوئے گا ان دے فوت ہون دے کچھ دیر بعد ایک گزرن والا قافلہ ان دا جنازہ پڑے گا کفن و دفن غسل دا بندو بست کرے گا ابو ذر آندہ ہے نہیں گل سن کرما والی ہے جے میں جنگل اندر فوت ہو جاواں پریشان نہ ہوئی میرا ایمان ہے پیغمبر دی حدیث تے نبی پاک دی زبان تے میرا ایمان ہے جے میں ہی جنگل اندر فوت ہویا میرے وفات دے بعد کوئی نہ کوئی قافلہ ضرور آئے گا جڑا میرا جنازہ پڑے کفن و دفن دا بندو بست کرے اے گلاں کر دیاں حدیث بیان کر دیاں ابو ذر دی روح پرواز ہو گئی او ٹائم آ گیا جڑا میرے تیرے تیان والا ہے کل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون حضرات مر جانا ہے مک جانا ہے وہ کیسی چنگی موت جڑی حدیث پڑھ دیاں آئے آخری وقت کلمہ زبان تے جاری ہوئے قرآن دی تلاوت جاری ہوئے نماز ہوئے سجدہ ہوئے قیام ہوئے بیت اللہ دا طواف ہوئے عمرہ ہوئے اللہ کامیابی دی موت نصیب فرمائے آمین کہو حضرات ایتھے میں نے ایک گل یاد آ گئی سعودی عرب دا شہر ابہا سعودی عرب دا شہر ابہا استاد محترم حضرت پسروری صاحب نے دیکھیا ہونا ہے جڑے جاندے نے انہاں دیکھیا ہونا ہے ادھر میری طرف ویکھیا جے ابہا دے اندر ایک بچی دی شادی ہے ایک دلہن دی شادی ہے بیٹی دے دن مقرر کر دیتے گئے نے بیٹی دے دن مقرر کر دیتے گئے حضرات ان دی شادی برات آ گئی ہے مہمان آ گئے مولانا صاحب آ گئے بچی دا نکاح پڑھا دیتا گیا اور بیٹیاں والے ہو دھیاں والے ہو رب دا واسطہ ادھر ویکھو من آل جاریتین صحیح مسلم دی روایت ہے آقا فرماندے نے رب جنوں دو بیٹیاں دے وے دو دھیاں دے وے ماپے بیٹیاں دی اچھی تعلیم و تربیت دا بندوبست کرن بچیاں جدو جوان ہو جان اچھی جگہ تے شادی کر کے اگے توڑ دین دینے میرے تیرے پاک پیغمبر نے فرمایا ہے ان بچیاں دا باپ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلان نال حضرات بیٹی نو دلہن بنا دیتا گیا نکاح پڑھا دیتا گیا
براتیاں نے کھانا کھا لیا ان رخصتی دا ٹائم ادھر ویکھو دھیاں والے ہو بیٹیاں والے ہو ہر بندے تے ٹائم آوندا ہے یہ ٹائم تے میرے تیرے پاک پیغمبر تے بھی آیا میرے مرشد پاک نے اپنی بیٹی فاطمہ نو ہنجواں نہ روندے ہیں علی پاک نال الوداع کیتا رخصت کیتا ہے یہ ٹائم ہر بندے تے ہوندا ہے اس بچی نو دلہن بنا دیتا گیا کھانا کھا لیا نکاح مکمل ہو گیا گڈی موڑ کے دروازے تے لا دیتی آواز دین والے آندے نے نی بچیو بیٹیو دلہن نو تیار کرو الوداع کرنا ہے رخصت کرنا ہے برادری شریکہ چاچے مامے تائے ویر سارے حضرات منظر ویندے نے پہ بچی نو دلہن بنا کے حجرے چوبار لے آؤندا رحیم یار خان دیو باسیو ادھر ویکھو گلتے آن نہ سنو بچی نو دلہن بنا کے کمرے چو حجرے چوبار لے آندا گیا ماں بڑھی امی دوڑ کے آئی بیٹی کہہ کے اپنی دینو سینے لا لیا نالے رون دیئے نالے چمی جان دیئے حضرات چاچے مامے تائے آئے کتے وڈا پر آیا اپنی بہن دے سر تے شفقت نہ ہاتھ رکھ دے الوداع کردہ پیا بڑا پاپا آیا بیٹی نو پالیا سامبیا ہے اور بیٹیاں جم دیاں پرائیاں ہندیاں نے بیٹیاں مانتا بیٹیاں پرائیاں باپ نے سینے لایا بیٹی دے سر تے شفقت نہ ہاتھ رکھے آئے بڑا باپ رون لگ پیا دھی کی آندی بابا کیوں رونا ہے دھیاں تے دھن پر آیا ہندہ ہے کوئی بھی نہیں رکھ دا کول بے بابل دھیاں دھن پر آیا کوئی بھی نہیں رکھ دا کول بے بابل کندی لگ لگ رونا کیوں ہے کچھ تے منہ بول بے بابل بیٹی رون دیئے نالے چند جملے بول کے آم دیئے بابل میریاں یاداں تو آٹے والے رہ گیا بابل میریاں یاداں تو آٹے والے رہ گیا لکھیاں نصیباں دیاں لکھیاں نصیباں دیاں جھولی میری بہ گیا وے بابل میریاں یاداں تو آٹے والے رہ گیا خدا دی قسم لوگوں بیٹیاں امانتاں بیٹیاں رحمتاں بیٹیاں امانتاں ایتھے میں نو دو جملے اور یاد آ رہے نے ان جملے اندر دکھ بڑا ہے درد بڑا ہے ادھر میری طرف دیکھو دھیاں گر ماں پہ آندے رحمتان ہوندیاں دھیاں گر ماں پہ آندے رحمتان ہوندیاں ماں پہ انو دکھ آئے بک بک نے رون دیاں دھیاں گر ماں پہ آندے رحمت سمجھ کے ماں پہ بیٹی ریچہ نال پال دے عزت تو کیر اوندی رکھ دے سنبھال کے ماں پہ آندہ گھر جھڑ ویران دا ویڑا جھڑ ماں پہ آندہ گھر جھڑ ایک دل ٹر جاندیاں دھیاں گھر ماں پہ آندے امانتاں نے ہوندیاں دھیاں گر ماں پہ آندے اللہ دکھ نہ دیوی کسے نوی دھیاں دے آمین کو خدا دی قسم ماں پیو اولاداں والے ہو بیٹیاں دے دکھ ماں پیاں نو لمیاں کر دیندے نے بیٹیاں دے دکھ صدمے ماں پیاں نو وقت تو پہلے ہی بڑیاں کر دیندے نے اللہ کرے کوئی بیٹیاں دی طرفوں دکھی نہ تھی وے ایک بابا جی میرے کو لائے آندے نے حضرت جی دعا کرو بڑا دکھیاں میں کیا بابا کیوں رونا گل کی ہے آندہ 15-16 سال ہو گئے بیٹی دی شادی کی تھی ہے اللہ
پاک نے اولاد نہیں دیتی، بیٹی بڑی دکھی بڑی پریشان، پچھلے سال میرا دماد فوت ہو گیا، بچی بے اولاد بھی ہے بیوہ بھی ہو گئی، کندانا لگ لگ رون دیئے، بیٹی دکھی ماں پہ دکھی نے، بیٹی رون دیئے ماں پہ تڑپ رہے نے۔ ایک اور آیا آندہ ہے اللہ جانے کی بن گیا، میریاں دعا دھیاں نو طلاق ہو گئی ہے، دعا دھیاں نو طلاق ہو گئی، بوئے تے بیٹھیاں برادری تانے دین دی، شریکہ تانے مینے دین دے، بیٹیاں رون دیاں نے، ماں پہ تڑپ گئے، ماں پہ دکھی بیٹیاں دکھی ماں پہ تڑپ رہے نے۔ حضرات آج ڈیرہ اسماعیل خان دے اندر کدے کتے اخبار پڑھ دے ہو، بچی نو نوجوان بیٹی نو برہنہ کر کے ننگیاں کر کے ظالمہ گلیاں بازاراں دے اندر دوڑایا، ہائے میرے اللہ ماں پیاں دے دل تے کی گزری ہوئے گی۔ نوجوان بیٹی صبح کالج جاندی ہے، شام نو لاش واپسی ہوندی ہے، خدا دی قسم ماں پیاں دے دل تے کی گزر دی ہوئے گی۔ ظالم 15-16 سال دی بیٹی، ہائے میرے اللہ 15-16 سال دی بیٹی دے جسم تے شراباں سٹ دے رہے، بدکاریاں زبردستی کر دے رہے۔ حضرات پھر جسم تے پلیٹ تے اس طرح مار کے انہوں قتل بھی کر دیتا ہے۔ جدو اینج دی کٹی پٹی لاش بڑھی ماں دے سامنے آئی ہوئے گی، بڑھے باپ دے سامنے آئی ہوئے گی، میں نو بول کے 10 ماں پیاں دے دل تے کی گزری ہوئے گی۔ اللہ جے بیٹیاں دتیاں نہیں بھیڑاں دتیاں نہیں، انہاں دے مقدر چنگے بڑا، انہاں دے نصیب چنگے بڑا، دکھ نہ دیوی اللہ کسے نو بھی دھیاں دے، پچھو نہ لوکانو جڑے دکھی اینا دھیاں دے، پیر بوئے پوندے آئی، پیر بوئے پوندے آئی، اتھر وہاں دیاں دھیاں گھر ماں پہ آندے، رحمتان ہون دیا دھیاں گھر ماں پہ آندے۔ حضرات باپ روئی جاندہ ہے، بیٹی نو الوداع کردہ پیا، سناٹا چھائے برادری شریکہ، دلن دیاں سہیلیاں دلن و الوداع کر دیاں نے پیا، گل مک دی مقامہ، اے حضرات دلن تر دی جا رہی، چند لمحیاں دے بعد گڈی اندر پین لگی ہے۔ ہن حضرات گل سنیا جے، چند لمحات دے بعد بیٹی رخصت ہو کے جا رہی ہے، ادھر اچانک کان دے اندر آواز آئی، اللہ اکبر اللہ اکبر، آسان دی آواز آئی، بیٹی رک جاندی ہے، آندی ہے بابا رک جاؤ، اذان ہو رہی ہے، اذان ہو رہی ہے، ذرا رک جاؤ۔ سارے پراتی رک گئے، دلہن بیٹی اذان دا جواب دین دی رہی، اذان مکمل ہوئی، واپسی تر پئی، باپ آندانی بیٹی یہ گل کی ہے، کدھر جا رہی ہے؟ بیٹی آندی بابا اپنے حجرے اندر جا رہی ہیں، میرے رب دا بلاوا آ گیا ہے، پہلے نماز پڑھاں گی، رخصتی بعد اندر ہوئے گی۔ ہائے میرے اللہ، رب دھیاں دے وے تے انج دیاں نیک دے۔ بیٹی نماز اگے جا کے پڑھ لویں، اجے ہونے اذان ہوئی ہے، اگے جا کے نماز پڑھ لویں، بڑا ٹائم ہے۔ بیٹی آندھی ابو رب دا بلاوا آیا ہے، پہلے نماز پڑھاں گی، رخصتی بعد اندر ہوئے گی۔ ماں منتاں کر دی پئی، پر آ دوڑ کے آیا، اے دلنا دیئے پہلے نماز پڑھاں گی، بعد اندر سفر ہوئے گا۔ سہیلیاں بول کے آندیاں نے، عورتاں سہیلیاں آندیاں نے، نی بہنا 1000 ریال تیرے میک اپ تے لگے نے، زیورات پائے، میک اپ کیتا ہے، دلہن سوٹ لہنگا پایا ہے، اگے جا کے نماز پڑھ لیں۔ آندھی یہ پیسے جاندے نے جان، میک اپ جاندہ جائے، پہلے نماز پڑھاں گی، بعد اندر رخصتی ہوئے گی۔ ہن ساری دنیا منظر ویندی پئی ہے، بچی واپسی تر کے اپنے حجرے اندر آ گئی، زیورات اتارے لوکو، اس بیٹی نے دلہن نے زیورات اتار کے رکھ دیتے نے، وضو کرن لگ پئی۔ خدا دی قسم میرے تیرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دی سنت با مطابق وضو کیتا ہے پیغمبر دی سنت با مطابق پورا وضو کیتا میک اپ جاندہ جائے سرخی کریم پاؤڈر جاندہ جائے سنت با مطابق وضو کر لیا وضو مکمل ہویا مصلی ڈالیا بیٹی دلہن نے نماز پڑھنی شروع کر دیتی اجے نماز مکمل نہیں ہوئی پہلی رکعت دا پہلا سجدہ لوکو پہلی رکعت دا پہلا سجدہ او ٹائم آ جاندہ ہے جیڑا میرے تیرے تیار والا ہے کل ان الموت اللذی تفرون منو فإنہو ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون روح والا پنچھی اٹھ گیا جسم والا پنجرہ خالی سجدے اندر پیا کافی دیر بعد بچیاں آواز ماری نہیں بہنا اٹھ پہ بڑی دیر ہو گئی لمبا سجدہ کر دیتا ہی ایک بچی نے اگے بڑھ کے ہاتھ لایا دلہن خدا دی قسم مسلے تے گر جان دیئے روح تے پہلے ہی نکل چکی ہے اندازہ لان والے نبض پھڑ کے اندازہ لایا آندے بڑی دیر ہو گئی ہے انا للہ و انا الیہ راجعون حضرات کیسی چنگی موت جڑی نماز پڑھ دے آئے قرآن پڑھ دے آئے تلاوت کر دے آئے ربا تینو تیری کبریائی دا واسطہ ہی اللہ تینو رب ہون دا واسطہ ہی اسماعیل عتیق دی جان کٹے اللہ قرآن پڑھ دے ہی کٹ لئی قرآن پڑھ دے ہی جان نو کٹ لئی حضرات ادھر میں دسنا چاہنا اے خدا دی قسم بی بی نماز پڑھ دے دنیا تو چلی گئی او نبی پاک دا صحابی حدیث مصطفیٰ پڑھ دے حدیث سنان دیا دنیا تو چلا گیا اللہ خاتمہ بالخیر کرے ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا بے کے میرے گول میرے اپنے رونا آج سجن ساتھی بیلی چھٹی جانا وا جندے وچ رہندا سا او حویلی چھٹی جانا وا اللہ جانے نال میرے اللہ جانے نال تیرے اگے کی ہونا ہے بے کے تیرے کول تیرے اپنے رونا ہے گل مک گئی حضرت ابو ذر فوت ہو گئے اے حضرات خیمے اندر لاش پئی ہے ابو ذر غفاری دی بیوی رضی اللہ تعالیٰ نویں دی بیوی ایک پہاڑ دی چوٹی تے چڑھ گئی اپنے دوپٹے نو انج لہرائی جاندی کی ماری یعنی ویکھن والے میری مدد کرن واسطے آڑ دوپٹا لہرام دی دوپٹا لہرا رہی کدے دوڑ کے لاشے دے کو لاؤں دی ہے کدے دوڑ کے پہاڑ تے چڑھ جان دی ہے دوروں گزرن والا ایک کافلہ اونا منظر ویکھیا کوئی مدد واسطے پکار رہا کافلے والے قریب آئے آندے نے اے تے بی بی اے تے عورتے کافلے والے اگے بڑھ کے آندے نے بی بی کادیاں مجبوریاں کونے کیوں پریشان ہیں کام دکھا دے لئی تو مدد واسطے پکار رہی ہے حضرات ابو ذر غفاری آکھو رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی رو کے آندھی وے کافلے والے ہو میں نبی پاک دے صحابی ابو ذر دی بیوی ابو ذر فوت ہو گئے نے او لاشا پہ ہے بے یارو مددگار کلی ہیں جنازہ پڑھن والا نہیں غسل دین والا کوئی نہیں کفن دین والا کوئی نہیں میں انتظار اندر مدد واسطے پکار رہی ہیں اے گل کی تھی اس کافلے وچ
وچوں چھوٹے جے قد والا بندہ قافلے نو چیر دی اگے آیا آندہ نہیں بہنا پریشان نہ ہو پردہ کر کے سیر تے ہو جا میں ابو ذر دا بھرا نبی پاک دا صحابی عبداللہ بن مسعود آ گیا وہاں اپنے ویر دا جنازہ بھی آپ پڑھاواں گا کفن و دفن دا انتظام بھی میں آپ ہی کر دیاں گا عبداللہ بن مسعود نے کفن و دفن دا انتظام کی رضی اللہ تعالی جنازہ خود پڑھایا حضرات پھر میں نو کہنا پوے گا او باتاں جڑیاں نبی پاک نے اپنی زندگی اندر فرمائیاں اللہ پاک نے حرفن پوریاں کر دیتیاں نے سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگتا ہی نہیں ہو دل نبی دے پیار کل رجدا ہی نہیں ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں سونے نبی دی زبان ساڑھے پیارے نبی دی زبان ساڑھے واسطے قرآن جی میں قرآن پاک دیاں ایتاں نے اینج نبی پاک دیاں باتاں نے انشاءاللہ زندگی رہی جدو اگلی باری حاضر ہوں گے اتھوں ہی گل لگے توڑاں گے اللہ پاک میری آج دی تو صاحباب دی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین